السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لو بئی سجنو، بیلیو، دوستو، اسیں ڈئے آں ہن بوتلاں کٹن۔ ایہدے چ لاواں گے اسیں امب دے پودے۔ ٹھیک اے جی، تسیں 2.25 لیٹر دی بوتل لینی اے، اوہدا لیول اتارنا اے، لیول لاہ کے تے ایہنوں ایتھوں رکھ کے تسیں کٹ لینا اے۔ صحیح اے نا؟ تاکہ تہاڈی جنی بوتل زیادہ لمی ہوئے گی، اونی زیادہ مٹی پے جائے گی۔ کٹ کے سوہنے طریقے نال رکھ لینیاں نیں، دھو دھا لینیاں نیں تے جناب پانی نال دھون توں بعد نا اگلا عمل وی انشاءاللہ کرنے آں تے اوہ ایہہ والا عمل جے، کاویے دی مدد نال موریاں کڈھ لینیاں نیں سوراخ، فیر مٹی اسیں بھر لینی اے۔ مٹی بھر کے سوہنے طریقے نال جناب ایہنوں لیول کڈھ کے جوڑ جاڑ کے رکھ لینا ایہنوں اچھے طریقے نال۔ تے جناب فیر ہن ایہدے توں ہن جناب لبھنیاں نیں گٹھلیاں۔ تے لو فیر گٹھلیاں وی ساڈیاں گئیاں آ۔ ایہہ اسیں جوس والی دکان توں لے کے آئے آں، سوکھیاں لبھ جاندیاں نیں۔ ملک شیک والی دکان توں جا کے لے آؤ، گھر وچ لائیاں نیں اوہ لے آؤ تے لا کے ویہلیاں کر دینا تے پانی پا لینا۔ ٹھیک اے جی۔ تے لو جی، ایہہ آ گیا جی، 15 دناں بعد پھٹ پئی اے تھوڑی جیہی۔ ٹھیک اے جی، ایہہ تھوڑی تھوڑیاں پھٹیاں نیں، وچ امب دا بوٹا وی نظر آؤن ڈیا، تھوڑا جیہا پھٹیا۔ تے ٹھیک 5 دناں بعد ساڈا آہ بوٹا ماڑا جیہا نکلیا۔ ٹھیک اے جی، تے تھوڑا جیہا اگانہہ ہور وقت کڈھاں گے تے فیر انشاءاللہ تہانوں ہور وی نظر آئے گا۔ ایہہ 5 دناں دا عمل جے۔ ٹھیک اے جی، پانی شانی نہیں نوں دینا، بارشاں دا دن نیں تے انشاءاللہ ٹھیک ہو جائے گا۔ لو جی، ایہہ 35 دناں دا تے آہ والا کم جیہڑا نا، ایہہ جے 1 مہینہ 40 دناں دا تقریباً گٹھلی توں لے کے۔ لو بئی سجنو، بیلیو، دوستو، تہانوں ویڈیو دتی اے اسیں مینگو دے پودے تیار کرن دی۔ بوتل دے وچ نایاب طریقے نال بوتل چ سوراخ ماریا، بوتل چ پودا لایا، بوتل دے وچ جناب گٹک لائی اے، گٹک اگی اے تے ساڈے پودے چھوٹے سن، چھوٹے توں وڈے، فیر پتے گرین ہوئے۔ ایہہ تہانوں اسیں تقریباً تقریباً 40 دن دی ویڈیو دتی اے۔ ٹھیک اے جی، دعاواں چ یاد رکھیو تے اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ انشاءاللہ امتیاز علی سنگی فیر تہاڈی خدمت چ حاضر ہوئے گا۔ السلام علیکم۔